اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے ارشاد فرمایا تسی اپنے زر تے زیور تے زمین دا وارث اپنی اولاداں نو بنا دے ہو اللہ فرماتا میری اولاد کوئی نہیں میرا پتر کوئی نہیں فرمایا تسی اپنی زمیناں دا اپنے پتراں نو وارث بنا دے ہو فرمایا میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے عرض کیتی یا اللہ کیا ولی صرف زمین دا وارث ہے اللہ نے فرمایا نہ ولی دی وراثت نو ایڈا چھوٹا نہ سمجھیا جے پروردگار نے ارشاد فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون جڑا میں پڑھنا پیا یہ بھی تے قرآن ہے نا لوگ قرآن حدیث پڑھ کے کہتے ہیں بابے شاہی کوئی نہیں تے میں بھی تینوں قرآن حدیث پڑھ کے دساں بابے تے شاہی بڑی نہیں تو اسی عجب ہی نہیں بولے سبحان اللہ اچھا جی اللہ نہ کرے کو فوت ہو جائے نا تو لوگ شام نو دے گھر فاتحہ پڑھن جانتے دعا پتہ کی کر دینے اللہ انہوں جنت الفردوس دے بے کیڑی جنت سارے بولو کیڑی جنت الفردوس 8 جنتا نے 8 طبقے نے جنت دے جڑی سارے تو اچھی تے بلند جنت دے نا انہوں جنت الفردوس کیا جاندے موجہ ہی موجہ تے اسی کہنے جنت الفردوس دے میرا با تے قرآن چے رب پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا رب فرماتا او جڑی جنت الفردوس دعاواں چ منگنا ہے نا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون فرمایا جڑی جنت الفردوس دعاواں چ منگنا اسے جنت دا وارث میں ولیاں نو بنا دیتا پہلے اعلان کر دیتے ہیں فرمایا جنت بھی ہے نہ دی تے زمین بھی ہے نہ دی فرمایا میں اپنی زمین دا وارث اپنے ولیاں نو بنایا ہے اپنے ولیاں نو بنایا قرآن نہ ہوئے میں تو مدارا ان الارض یارثھا عبادی الصالحون فرمایا وہ جڑے میرے صالحین بندے نے نا صالحین یاد رکھو نیک ہور ہوندا تے صالح ہور ہوندا ہے نیک او ہوندا جڑا نماز پڑھے روزہ رکھے حج کرے زکات دے اے دا فائدہ انہوں ہی ہے نیک او ہوندا جڑا آپ نیک ہوئے صالح او ہوندا جڑا مندر کو بھی گزرے نا تے ہندوؤں نو کلمہ پڑھا کے نال لے جاوے او صالح ہوندا اللہ فرماندا جڑا صالح ہوئے نا پھر نماز چ نمازی پتہ کی کہیں گے السلام علینا وعلی عباد اللہ الصالحین فرمایا صالح بن کے قبر چ ٹر جا قیامت تک نمازیاں دا سلام ہوندا رہے گا تے اسی انہاں قبراں تے جانے جڑی صالحین دیاں قبراں نے جڑیاں صالحین دیاں قبراں تے اسی اگر معاذ اللہ قبر پرست ہوندے تے ایتھے اور بڑے قبرستان نے اسی اوتھے کیوں نہیں گئے اسی ولی دی قبر تے کیوں جانے ہیں اسی داتا صاحب تے بابا فرید دی قبر تے کیوں جانے ہیں ایدہ مطلب ہے ساری قبراں تے اسی بھی نہیں جاندے اسی انہاں قبراں تے جانے ہیں جڑے السلام علینا وعلی عباد اللہ الصالحین جنہاں وچ نماز وچ بھی سلام پڑھیا جاندا ہے نا اسی انہاں صالحین دیاں قبراں تے جانے ہیں انہاں دے نال ہی رب نے جنت الفردوس دے وعدے کیتے فرمایا انہاں نوں میں جنت دا وارث بنا دیتا لے چلا میاں صاحب دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں کلم ربانا بھائی کلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے بلیاں وانو رب طاقت
بخشی او لکھے لکھ مٹاوے ولیاں نو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے میں تینوں دسائیں کادے وارث نے حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دے چند مرید آئے تھے وہ کھاندے پیندے سن مربیاں دے مالک سن انہاں عرض کی تھی بابا جی تواڈے کول مہمان بڑے ہوندے نے ہر ویلے لنگر پکدا رہندا ہے تے بابا جی اے جڑا زمین دا مربع ہے نا اے اسی تواڈے نام لگا دیتا ہے تے جتنی فصل ہوئے وہ ساری لنگر شامل کرو قیامت تک سانو ثواب ملدا رہے گا بابا جی زمین دا ٹکڑا رکھ لیا تو اتھے فصل لوگاں نو لنگر پکوا کے کھا رہے تسی داتا صاحب رات 2:30 بجے بھی جاؤ نا تے لنگر کھانا کھلا ہوندہ ہے بابا فرید دے دربار تے جاؤ کوئی نہ کوئی لنگر مل ہی جاندہ ہے کچھ نہ ملے تے شکر تے مل دیئے ہے نا داتا صاحب تے بابا فرید دربار دے جو ہی دروازے چو نکلو سامنے ہوٹل نے انہاں ہوٹلیں چا کھانا کھاؤ نا تو تسا جو اٹھنا نہیں تے کھانے دا بل پہلے آ جانا کہ تسا کھانا کھا دے دا بل دیو تے سامنے دروازہ داتا صاحب دا اتھے جنہ مرضی کھاؤ کدے بل نہیں آیا اوہی خانقاہ نظام جڑا مدینہ طیبات ٹریا او جڑا صفحہ دے اس تھڑے تو ٹریا کہ میرے نبی صفحہ دے بیٹھے انہاں فقیر صحابہ نو اپنے گھر چو لنگر خانے چو لنگر بھیج دے سن تے انہاں دا گزارہ ہی محمد دے ٹکڑیا تے ہوندہ سی اوہی خانقاہ نظام جڑا آج تک 1500 سال تو چلا رہے ہیں گرامی قدر حضرات بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے زمین رکھی چند دن بعد قبضہ گروپ والے آگے انہاں کہا بابا یہ زمین تے ساڑی ہے فرمایا بھائی بیلیوں میں نو تے میرے مریدہ نے تحفہ دیتا ہے نظرانہ دیتا ہے انہاں جا کے قاضی دی عدالت ہوتے نا ویچنا بابا جی تے مقدمہ کر دیتا جدو بابا جی قاضی دی عدالت چ پیش ہوئے نا تے قاضی کہنے لگا بابا یہ زمین کی دیئے تے بابا فرید قرآن پڑھیا تے فرمایا قرآن تے کہندہ ان الارض یرثھا عبادی الصالحون قرآن تے کہندہ زمین ولیاں دی ہے قاضی کہنے لگا بابا جی کوئی رجسٹری کوئی کارڈ کوئی گارنٹی کارڈ کوئی سرٹیفکیٹ کوئی سند کوئی کاغذات ہیں کوئی انتقال کوئی آپ نے فرمایا بیلیا منو تے مریدہ نے نظرانہ دیتا میرے کل کوئی ادھی رجسٹری کوئی انتقال کچھ بھی نہیں قاضی کہنے لگا پھر بابا زمین تیری تے نہ ہوئے تے بابا فرید مسکرا کے فرمان لگے قاضی صاحب جی گل کاغذاں تے یاگیے تے پھر انج کرنے ہیں کاغذ کی کرنے ہیں آجو زمین کو لوگ پوچھ لینے ہیں تو کی دیئے ہیں قاضی کہنے لگا بابا مت ماری کی کدے زمینہ بھی بولیاں نے فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دیئے نوجوانوں جڑے ویلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی اپنے مریدہ نہ لا گئے جڑے ویلے پہلی دے بننے دے کھلو گئے بابا فرید قاضی نو فرما دینے قاضی پوچھ زمین کی دیئے قاضی زمین والوے کے کہنے لگا زمین تو کی دیئے زمین دے ذرے ذرے چویا بہت آئی او قاضی قاضیانے آپ لے کھیچنا لے جائیں اے دنیا دی زمین بھی فرید دیئے او جنت دی زمین بھی فرید دیئے زمین بھی فرید دیئے تے او زمین بھی فرید دیئے قرآن نے دسیا کہ زمین دے وارث نے ایک کمائی آئی بابا جی کو توجہ ہے بھائی نا اے جڑے تسی بابے فرید دے گوانڈ رہندے ہو بابا فرید دے نا تے تسا سبحان اللہ نہیں اکھنی تے کی کشمیر آلے آکے اکھنی بھائی لنگر تسی کھائے جاندے ہو تے سبحان اللہ کسی اور کہنی اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے چھ بیٹھا سبحان اللہ مائی آگی بابا فرید کلتے کہنے لگی اے فرد الفرید اے فرد الافراد اے فرد واحد اے زہد الانبیاء بابا جی فرید میری صبح بیٹی دی شادی ہے تے کوئی مدد کرو بابا فرید رحمت اللہ علیہ کل اس ملے کوئی دنیا دا مال نہیں سی وقتی طور تے آپ نے انج بیکھیا تے اس سامنے ایک مٹی دا ڈھیلا مائی نو فرمان دے مائی جی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی لے آئی اس طرح کر کے نا تلی تے رکھ کے نا مٹی تے بابا جی نے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ انج پھوک مار کے تے مٹی دا ڈھیلا مائی نو پکڑایا بابا جی دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا
فرمایا جا بی بی ہن بیٹی دی شادی دے اخراجات کر. عورتاں بڑیاں ناقص العقل ہوندیاں. ناقص العقل دا اے مطلب نہیں کہ انہاں دی عقل ناقص ہوندی ہے. اے ناقص جڑا ہے فائل دے وزن تے وے. اے دا مطلب ہے اے عقل نو ناقص کر دیندیاں نے. اے ناقص العقل نے. او عورت نے ڈھیر لا لیا مٹی دا تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی. سویرے اٹھ کے ویکھیا تو مٹی دی مٹی. آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا ہے تے میں بھی اسے نبی دا پڑھیا ہے. تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری مٹی سونا بن گئی. میں ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی ہاں. بابا فرید مسکرا کے فرمان لگے کلمہ تے ایکو نبی دے پڑھیا ہے پر زمین دا وارث میں بن کے آیا تو بن کے آئی. مٹی دی خاصیت نہیں بدل دیتا سونا بنا دیتا. پڑھے لکھے نوجوان تو تسی آکھو گے آسی صاحب کتابی گلاں نے. یاد رکھو بابا فرید نے فرمایا بی بی اسی ولی کو مٹیاں نو سونا بنان نہیں آئے. اسی تے دسن آیا کہ جے ولی پھوک مارے تے اس مٹی دا سونا بن سکدا ہے تے بندہ تیرا وجود بھی اسے مٹی دا بنیا. تسی نہیں سمجھے تے میں اور آسان کرا سارے نو گل سمجھ آ جائے. مٹی دا ڈھیر پیا ہوئے او 10 سال پیا رہے 20 سال پیا رہے 30 40 50 100 200 سال پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے. تے جے کولو کمہار گزر جائے تو کمہار اس مٹی نو اٹھا کے نال لے جائے. او جا کے انہوں گو کے تے پھر انج کرے گا یا دا پیالہ بنا دے گا یا دی ہانڈی بنا دے گا یا دا طباق بنا دے گا یا دی کنالی بنا دے گا یا دا کو سونا جا برتن کو ظروف سونا جا بنا دے گا. اے دا مطلب ہے مٹی پہی رہندی تے ڈھیر دا ڈھیر ہی سی. ہاتھ کاریگر دے لگے سونے جی شے بن گئی. او بندیا تو بھی مٹی دے بنے آئے پیا روے تے ڈھیر دا ڈھیر ہی ہیں. ہاتھ کاریگر دے لگ جائے تو سونے جی شے بنا دے ہے تو ہاتھ تے کاریگر دے لگ کسی اللہ والے دے ہاتھ تے لگ پھر ویکھ تیرے وجود دی مٹی نو کی سونا بنا دے گا. پھر تینو کچھ نہ کچھ ضرور بنا دے گا پر کسی اللہ والے دے ہاتھ تے لگ کسی دے نگاہ وچ تے آ. میں نے جبڑیا کرنا بندے رب دے آئے نظر کر کے آئے تقدیر بدل دے بندے رب دے نظر کر کے آئے تقدیر بدل دے اے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے او لکھی ہوئی قلم والی تحریر بدل دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے. لا يرد القضاء الا الدعاء. حضور نے فرمایا تقدیرہ نہیں بدل دیاں پر دعاواں تقدیرہ بھی بدل دے دیا. بندے رب دے نظر کر کے اقبال نے فرمایا نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں اگر ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں. نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں. ایک نگاہ والی کرنا ایک نگاہ سنا دے مگل تھوڑا جا حولا بولو پینڈ آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کے دے کوئی شہید ہی نہ ہو جائے. میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا ساری دنیا میں پھر لئے پر میں نے آپ پتا چاہ جی لگا کہ کئی بیلی کروں صلاح کر کے ہوندے کہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا. انہاں بیلیاں نے 26 سالہ چاہ میں بھی نہیں جب بلا سکیا جیڑے بغیر صلاح دے آئے انہاں او بولو سبحان اللہ. اے پائی غلام مصطفیٰ بڑا ڈڈا بندہ ہے میں نے وقتنا لوگوں کو لینی سبحان اللہ کروان دے ہو تے اے بیلی تھوڑے کو بولے ہی نہیں روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ. آج گلہ خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا آکھی ولیاں دے ڈیرے تے گیا سا تھے شانہ بیان ہو دیا سر میں سبحان اللہ کہتا رہا. میری ملت ہے نوجوانوں ولیاں دی نگاہ ہو جائے تے تقدیراں
بدل جاندی ہے. یا جو اصحاب کہف جڑے رات نو نکلے عیسیٰ علیہ السلام دے امتی سن تے وقت دا بادشاہ دقیانوس ہر اس بندے نو قتل کر دیندا جڑا عیسیٰ دا کلمہ پڑھ دے. نوجوان وزیراں دے بیٹے سن، بڑے امیر بچے سن، تے او راتوں رات اپنا شہر چھوڑ کے نکلے کہ کدھر بادشاہ نو پتہ لگ گیا کہ اسی عیسیٰ علیہ السلام دے امتی ہاں تے او سانو قتل نہ کر دے بھی. او مرتبہ ولایت ہوتے سن نوجوان، اور راتوں رات نکلے تے چھوٹا جا سرخ رنگ دا ایک کتا بھی انہاں دے پیچھے لگ گیا. ایک ولی نے دھتکار کے کتے نو آکھیا کہ تو بھونکے گا، کو فوجی کو پولیس والا ویکھ لوے گا، اسی قیدی ہو جانا، پھانسی لگ جانا ہے، تیرا جانا کچھ نہیں. تے کتا پکار کے کہنے لگا نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں، ہورے نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشیا جاواں. میں اپنی بخشش دی نیت لے کے تواڈے پیچھے جا رہے، میں نہیں بھونکدا. انہیں آکھیا جڑے ولیاں نو بھونک دینے نا میں انہاں چوں نہیں، جڑے ولیاں نو بھونک دینے میں انہاں وچوں نہیں. الغرض ولی جا کے نا ایک غار وچ آرام کرن لگ پے تے او سو گئے تے کتا غار دے دروازے اگے نا سو گیا. 309 سال ولی ستے ہی رہے، 309 سال کتا باہر ستا رہا. 6 مہینے بعد ولی آندے نے فرشتے تے او آ کے تے انہاں ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ انہاں دا جسم کدھرے گل سڑ نہ جاون، کدھرے ان تھکاوٹ نہ ہو جائے. 6 مہینے بعد فرشتے آ کے کروٹ بدل دے نے. جدوں ولیاں دی کروٹ بدل کے جان لگ دے نے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے. کتا کدھرے بیٹھا ویکھو توجہ کرے، کتے دی عادت ہوندی جدوں بیٹھ دے نا او اپنے بازو بھی اگے کر لیندا تے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھ دے. اللہ نے قرآن جو دے بیٹھن دا انداز بھی ایو ارشاد فرمایا، فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ، فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا. کتا نہیں، ان کا کتا، ان کا، جب تک ان کا نہ ہوگا تو قیمت ہی کوئی نہیں. جدو ان کا ہو جائے نا پھر قرآن چ کتے دا ذکر آ جاتا ہے، پر ہوئے ان کا. فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا. حضرت جمال موسلی رحمت اللہ علیہ کے ولی گزرے نے، مدینہ طیبہ گئے تھے، بیمار ہو گئے. آخری بیلہ شاہ جی جدو آیا نا تے مریدہ نو فرمان لگے انج کرے میں جنت البقیع چ دفن کریو تے جدو میں قبر بنا لو نا میری تے پھر قبر دے اتے جدو کتبہ لگاؤ کہ ادو اتے لکھو وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ، ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھا. فرمایا میری قبر تے یا لکھو کہ آؤ سرکار دو عالم تک کتا انہاں دے بوئے ہوتے بازو پھیلا کے بیٹھے. اس ولیاں دے کتے نے دسیا کہ ولیاں دے بوئے آئیے تے آکڑ کے نہیں آئی دا، بازو پھیلا کے آئی دے، اتھے آجزیاں لے کے آئی دے، اتھے جھک کے آئی دے. ہن گرامی قدر حضرات امام غزالی رحمت اللہ علیہ فرما دینے کہ اے ولی تے جنت جانے نے پر پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ. جنت جامل لی 2 چیزاں ضروری ہیں. ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا. بندہ مومن بھی ہوئے تے عمل بھی صالح کیتے ہون. ہن نہ کتا مومن تے نہ عمل صالح پر جانا جنت. بھائی ہن کتے نو کیڑی شاہ جنت چلیا چلی نہ او دے کل ایمان تے نہ او دے کل عمل صالح، نہ انہیں نماز روزہ حج زکات کوئی انہیں عمل صالح بھی نہیں کیتا، پر جانا انہیں جنت چ کیویں جائے گا. اے ساڈے فیصل آباد نے ایک بہت بڑے خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ فرماندے نے میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. فرماندے نے جدو ٹرین ٹری نا تے او ٹکٹ چیک کردا پیا آوے تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا، یا تے مینوں اگلے سٹیشن تے اتار دے گا یا گرفتار کرا دے گا یا میرے کولو 11 گنا جرمانہ لوے گا. آپ فرماندے نے میں گھبرا کے اس طرح کر کے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا. تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف، میرا مرشد خانہ، میرے مرشد کامل حضور یوسف المشائخ رحمت اللہ علیہ دے دادا جان قطب
رب العالمین حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا ادھر چکر قریب آکے کہندہ مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہنے لگے جی میں اونا نالا میں اچھا جڑا کسے نال ہے او دا تصور کر کے آکے میں اونا نالا چیک کرنے جا کے بابا جی نے آکھے ٹکٹ بندے آپ دو سن پر ٹکٹاں آپ نے 3 چیک کرائیاں چیک کرتے ٹکٹ چیک کر کے چلا گیا تے اٹھ کے پیر افتخار الحسن شاہ زیدی فرماندے نے میں بابا جی دی نال سیٹ تے بیٹھ گیا تے میں جا کے عرض کیتی بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے بابا جی مسکرا کے فرماندے نے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جادا فرماتے نے میں دنیا دی اکھے میں نالا میں بچا لیا نہیں نوجوانوں جڑے بلے قیامت دن آوے گا انجی سارے نے ٹولیاں بنا کے جنت والا جانا ہے اس کتے نے بھی جنت والا جانا ہے میرا ایمان کہندہ فرشتیاں جنت دروازے سے کھلا اور کے پوچھنا ہے او ذات دیا کتیاں جنت وال کدھر آ رہے ہیں انہیں اکھنا ہٹ جاؤ نہ کلا نہیں آیا میں اونانا میں اونا نالا تے جڑا ہوئی اونا نال جائے او پاویں پھر کتا ہی ہوئے جنت جاندہ ہے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے دے او تقدیریں ہی بدل دے دے اتھے پھر کتا بھی جنت چلے جاندے جڑا اللہ والے دے دروازے تے آکے بے جان عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں قلب میرے تے ایک قلب میرے جندرا بجیا کنجی سایاں ہاتھ تیرے ایک کنجی سایاں ہاتھ تیرے اے نام خدا دے نام خدا دے کولی جندراؤ دلو لگے دل میرے تسی بھی کسی اللہ والے کل جایا کرو ایتھے پیران کل آیا کرو آکھا کرو قلب میرے تے جندرا وجیا تے کنجی سائیاں ہاتھ تیرے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ آپ کو لابدہ مرید آیا تے کہنے لگا بابا جی اے میرا پتر ہے تے ایک سکھنی تے عاشق ہو گئے انہوں درہ سمجھاؤ بابا جی نے سمجھایا اگلے دنوں بابا پھر آ گیا پتر لگ کہنے لگا حضور منع نہیں ہویا اے رات انہوں ملن گیا سی پیر جماعت علی شاہ صاحب نے پھر سمجھایا تیسرے دنوں پھر آ گیا کہنے لگا اے منع نہیں ہویا نو پھر منع کرو تیسرے دن سمجھایا چوتھے دن پھر آ گیا کہنے لگا بابا جی منع نہیں ہویا پھر جماعت علی شاہ صاحب جلالے چاہ کے تو اس منڈے نو فرمان لگے اوے پترہ تو گناہ چھڑنا ہے کہ نہیں کہنے لگا بابا جی میرے کو گناہ چھوڑ دا نہیں آپ جلالے چاہ کے فرمان لگے اج تو بات تو میں نو گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا جدو ساڑھے بابے تقدیرہ بدلن تے اونا پھر چور آوے تے انہوں کتب بنا کے بھیج دیں شرک پردہ تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ میاں شیر ربانی اثر دی نماز پڑھ کے مسلط بیٹھے تھے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے تھوڑا جب تسی ادھر ہو جو میرا ساؤنڈ والے نہ رہتا ہوں یہ حافظ قرآن پر نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ حضرت میاں شیر ربانی اس بچے نو فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نماز جو دل نہیں لگ دا اے میرے والے بیکھو بابا جی نے اپنی شہادت دی انگلیوں دا دل تے رکھی تے دلوں تے انگلی رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا جا دل لگیا کرے گا پھر انج دل لگا انج دل لگا انج دل لگا اثر دی نیت کر کے کھلوندہ مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندہ فجر ہو جاندی ہے بندے رب دے نظر کر کے تقدیر ہی بدل دیں تھے وہ ساڑھے بابے جو نگاہ کرن پھر تقدیرہ بدل دے دے حضرت پیر مہر علی شاہ صاحب گلڑے دا تاجدار
تسی نہ سبحان اللہ بولیو تو انہوں کدھر نظر نہ لگ جائے. پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے دور نا ایک گجرات ڈاکو گزرے ہو دا نا سی گامو ڈاکو. اتنا مشہور ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دیندہ سی کہ اج میں فلان چودھری دے گا ڈاکا مارن جانا ہے جڑا روک سکتا روک لوے. اتنا بڑا ڈاکو. ایک دن راول پنڈی دے بازار چو گزریا تے او پیر مہر علی شاہ صاحب سامنے تو آ رہے, سید بھی ہوئے, ولی بھی ہوئے, عالم بھی ہوئے. تے خوبصورت سا نہ تے انہیں ویکھیا تو انہیں خیال آیا بابا بڑا سونا ہے تے دا مرید نہ ہو جاواں. گولڑا شریف جا کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی میں مرید بنا لو. پیر مہر علی شاہ صاحب کے فرمان لگے تیرا نام کدھر گامو تو نہیں؟ کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے. فرمایا گامو ایک گل یاد رکھی جدو ولیاں دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی. انہیں ہاتھ چھوڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا, روزہ رکھاں گا, حج کراں گا, زکاة بھی دے دے گا, پر چوری میں نہیں جے چھڑنی. اے میرا کاروبار ہے تے اے میں نہیں چھڑنی کیونکہ عادتاں پہیاں جاندیاں نہیں, پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں. جنہاں نو عادت پئی ہوئے نا او محفل تے یا مسجد چاہوں تے جتی کدے اپنی پاک نہیں گئے. ایسا رہی ہے نا جی, او مسجد دے پکھے بھی لا کے لے جاندے ہیں جنہاں نو عادت پئی ہوئے. انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ. وہ مسجد بنوارے رامپور دے اندر تے شام نو مزدوراں جدو مزدوری لینا ہونا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دینے. ایک مزدور نو خیال آیا کہ بابے نے مسلح تھلے نہ کوئی خزانہ دفن کیتا ہے جتو پیسے دین دے. عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تو مزدور آ گیا, انہیں مسلح چکیا تے زمین کھودنی شروع کی تھی. ساری رات زمین کھود دا رہا, پانی نکل آیا تا دولت نہ ملی. فجری ویلے دی اذان ہوئی تو انہیں زمین برابر کی تھی, مسلح بچھا کے چلا گیا. اگلے دن مزدور پھر مزدوری کر کے آئے تھے, بابا جی پھر مسلح تلے پیسے دی جاون. او مزدور آیا تھے, بابا جی انہوں نے ڈبل دیاڑی دیتی. وہ کہنے لگا جی میں سنگل دیاڑی لگائی ہے, فرمایا تو رات بھی تے لاندہ رہے نا. عادتاں پہیاں جاندیاں نہیں. وہ کہنے لگا بابا جی یا چوری میں نہیں جی چھڑنی. پیر مہر علی شاہ صاحب فرمان لگے گامو تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے. فرمایا پھر ایک شرط میری بھی ہے. حضور کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر, پر جدو چوری کردہ ہوئے میرا لحاظ کریں, ویکھیں میرے سامنے چوری نہ کریں, میں قیامت نو شرمندہ نہ کریں, میں تیرا مرشد ہوں. انہوں خیال آیا کہ مرشد کہہ رہے ہیں کہ گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار پیاں کرو. انہیں آکھیا بابا جی میں نے شرط منظور ہے. پیر مہر علی شاہ صاحب نے وہ ہاتھ پکڑیا, کلمہ شریف پڑھایا, توبہ کی کرائی, تو فرمایا جا تو میرا مرید میں تیرا پیر. گامو جدو دروازے چ پہنچیا نا تے پیر مہر علی شاہ صاحب آواز دے کے فرما دے گامو مڑ کے کہنے لگا جی بابا جی. فرمایا شرط یاد رکھیں؟ کہنے لگا بابا جی بڑی یاد ہے. نوجوانوں جڑ ویلے گامو ٹریا دی رات ویلا گجرات پہنچی آؤ. عادتاں پئیاں نہیں جاندیاں, گامو ایک گھر چ وڑیا چوری پیا کردا ہے. جدوں سامان اکٹھا کر کے چکن لگا کہندا میں ویکھ کے حیران رہ گیا, اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے. اسی کمرے چ نفل پہ پڑھ دے نے. گامو سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا, شکر ہے پیرا نہیں ویکھیا. دور گیا, دوسرے گھر چ وڑیا چوری پیا کردا ہے. سامان اکٹھا کر کے چکے جڑ ویلے باہر نکلن لگا, دروازے کل پہنچی آؤ. پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا, پکڑ کے فرمان لگے گامو حیا کر, اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں گے. جڑے بابیاں دی نظر چاہ جانا پھر بابے تقدیریں ہی بدل دیں گے, تقدیریں ہی بدل دیں گے. وہ آجڑی پہ بکری چارے نا تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی, تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی. وہ بکری اجڑ جو وچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا. بکری ڈردی دور چلی گئی, اچانک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے بگیاڑ نے بھی چھلانگ لگائی. نیچے دلدل سی, بکری دلدلے چ پھنس گئی تے بگیاڑ بھی وہ بھی دلدلے چ پھنس گیا. تے
بگیاڑ روے تے بکری ہسے، بھگیاڑ روے تے بکری ہسے۔ بھگیاڑ بکری بل بے کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیاں، ڈب کے تو بھی مر چلیاں، میں رونا تو کیوں ہسنی ہے؟ بکری کہنے لگی او او سورج وال بے۔ بھگیاڑ نے سورج وال بیکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا، ڈیگر دے دن گیا، محمد اوڑو کنو ڈب جانا۔ کہنے لگا سورج ڈبن والا شام ہون والی ہے، تے ڈب کے دو میں مر چلیاں، میں رونا تو ہسنی ہے تے چا ہسن والی گل کھیڑی ہے۔ بکری کہنے لگی بے تھوڑی دیر دے بعد ہی شامہ پہ جانیاں نے، میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے، انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے، بچ میں نہیں ہونا، میرے سائن میریاں فکران لگ جانیاں نے، انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے، انہیں میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے، وے میں اسنیاں تیرا کی بنے گا، تیرا تے مالک ہی کوئی نہیں، چیچا بطنی والے ہو، قرب و جوار پہ ہونے والے ہو، پتہ چل گیا پیچھے سائی جوندے ہون بچانے آئی جاندے، سائیں جوندے ہوں تے بچان آئی جاندے نے۔ سورہ یوسف پڑھ کے بیکھ لانی تے زلیخہ 7ویں کوٹھری چلے کے گئی سے، پر جدو زلیخہ قریب آئی تے حضرت یوسف نے انج کر کے گھبرا کے دیوار وال ویکھیا تے دیوار وچ آپنو آپ دے ابا جان حضرت یعقوب نظری آ رہے، انہاں دنداں دے نیچے انگلی لئی تے فرماندے نے نا پترا گناہ نہ کری، نبی ہیں، پتر بھی نبی دیں، پترا بھی نبی دیں، پڑپوتا بھی نبی دیں، آپ بھی نبی ہیں، اوہ پترا گناہ نہ کری، او دوڑ جا، او پترا دوڑ جا۔ جدو ابا جی نے آکھے نا دوڑ جا، جدو مرشد آکھے نا دوڑ جا، تے یوسف تالے لگے دروازے بل دوڑے، 7 تالے 7 دروازے، تلوارہ دروازے کھل دے جا رہے، تالے ٹوٹ دے جا رہے، پتہ چلیا سائیں جوندے ہون تے آئی جاندے نے، سائیں جوندے ہون تے آئی جاندے نے۔ تو بھی کوئی اپنے سر دا سائیں رکھی، اوکھے والے کدرے آواز مارنی پہ جاندی ہے، کدرے سوکھے ویلے تے اوکھے ویلے اپنے ولی نو، کدرے اپنے مرشد نو، اپنے سائیں نو آواز دے میں۔ میں ممبر رسول تے بیٹھا، زندگی چے جدو پکارے ادو ہی آگے نا، حیاتی چے جدو پکارے ادو ہی آگے نا، اور سر دا سائیں رکھیں جنہوں اوکھے ویلے پکار سکے۔ پھر ویکھی سائیں بوڑ پہن دے نے، پھر سائیں آ جان دے نے، انسان نو مشکلات چو نکال کے بھی لے جان دے نے۔